اللہ دی رحمت ہوندیاں نے دیاں تے پراؤنیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے بہنا تے پراؤنیاں ہوندیاں نے اعزاز تے عزت ہوندیاں نے دیاں تے پراؤنیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے بہنا تے پراؤنیاں ہوندیاں نے ماں نال وفا کر دیاں نے بابا لئی دعاواں کر دیاں نے ماں نال وفا کر دیاں نے بابا لئی دعاواں کر دیاں نے ماں باپ دی ہمت ہوندیاں نے دیاں تے پراؤنیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے دیاں تے پراؤنیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے بہنا تے پراؤنیاں ہوندیاں نے نا شکوہ کر تقدیراں دا بڑا مان انہاں ویراں دا نا شکوہ کر تقدیراں دا بڑا مان انہاں ویراں دا ویراں دی غیرت ہوندیاں نے ویراں دی عزت ہوندیاں نے دیاں تے پراؤنیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے بہنا تے پراؤنیاں ہوندیاں نے دیاں تے پراؤنیاں ہوندیاں نے اے آندیاں لے کے رحمتاں وی بابا دے رزق چ برکتاں وی اے آندیاں لے کے رحمتاں وی بابا دے رزق چ برکتاں وی بڑیاں خوش قسمت ہوندیاں نے دیاں تے پراؤنیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے دیاں تے پراؤنیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے بہنا تے پراؤنیاں ہوندیاں نے جد ڈولی وچ بہ کے ٹر جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے جد ڈولی وچ بہ کے ٹر جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے ویڑے دی رونق ہوندیاں نے ویڑے دی زینت ہوندیاں نے دیاں تے پراؤنیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے بہنا تے پراؤنیاں ہوندیاں نے ماں باپ نوان بچان گیاں دوزخ تو ربانی چھڑان گیاں ماں باپ نوان بچان گیاں دوزخ تو ربانی چھڑان گیاں دوزخ تو رکاوٹ ہوندیاں نے بہنا تے پراؤنیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے بہنا تے پراؤنیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے
بہنا تے پراؤنیاں ہوندیاں نے۔ جی تمام دوست احباب، یہ محترم جناب بھائی عبدالحمید محمدی صاحب دار التوحید چینل یوٹیوب والے، ان کے یوٹیوب چینل کو سبسکرائب کریں، شیئر کریں، تاکہ علماء کرام کی، قراء کرام کی اور ثناخوان مصطفیٰ کی آپ کو حمد و نعت، بیانات اور تلاوت قرآن مجید آپ تک آسانی سے پہنچ سکیں۔ ان کے یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ اللہ تعالیٰ آپ کو جزائے خیر عطا فرمائے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔